بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کل 21 فروری ماں بولی دیہاڑ لنگھیا اے تے پاکستان دا جیہڑا وکیا میڈیا اے، اردو میڈیا، یا تسی ایہہ انگلش اخبار ڈان کہہ لو، ایکسپریس نیوز کہہ لو، یا 92 نیوز کہہ لو، جھنگ نیوز کہہ لو، کسے نے کوئی خبر نہیں دتی۔ نہ کسے ٹی وی چینل نے دتی اے، نہ ریڈیو نے دتی اے، نہ پرنٹ میڈیا نے دتی اے۔ کسے نے کوئی خبر نہیں دتی کہ لاہور پنجاب اسمبلی دے سامنے ایڈا وڈا ماں بولی دے بارے جلسہ ہویا اے۔ فیر تسی آہندے او کہ ساڈے نہیں ہو رہیا، پنجابی نوں نہیں دبایا جا رہیا۔ یعنی اگوں 8 مارچ آ رہیا نا، تے 15-20 جنانیاں اکٹھیاں ہونیاں نیں، اوہ طلاق یافتہ آنٹیاں اور موم بتی مافیا۔ اوہناں نے آ کے کہنا کہ عورت مارچ اور حقوق۔ ہالے اوہناں چ عورتاں والی کوئی گل نہیں۔ اوہناں دے اپنے گھر تباہ نیں تے اوہ چاہندیاں نیں پاکستانی عورتاں دے وی کرن۔ تے اوہ پورا میڈیا چکے گا، سارا لبرل میڈیا وی چکے گا، سارا اردو مافیا والا میڈیا وی چکے گا، جیہڑا اپنے دلوں بڑے رائٹ ونگ اور بڑے مولوی بندے نیں، اوہ سارے دو نمبر وی اوہنوں اچھالن گے۔ لیکن ماں بولی پنجابی دے حوالے نال کسے نے آواز نہیں چکی۔ تے کیونکہ نقصان اے ایہناں دا، جے ماں بولی پنجابی آئے تے اردو میڈیا دا نقصان اے۔ پنجابی دی کاسٹ تے اردو نوں پروموٹ کیتا جا رہیا نا، پنجابی دی قیمت تے، پنجابی نوں ختم کر کے اردو نوں لیایا جا رہیا۔ تے اردو میڈیا نے کیوں رپورٹ کرنا سی؟ مولانا مدنی اوتھے آئے نیں، مولانا مدنی دا اسی بڑا شکریہ ادا کرنے آں، علماء دے وچوں آئے نیں تے اوہناں نے آواز چکی اے۔ تے اگلی واری سانوں ایہہ چاہیدا اے کہ رضا ثاقب مصطفائی صاحب، طارق جمیل صاحب، ڈاکٹر سلمان مصباحی صاحب، ہور جیہڑے اچھے اچھے علماء کرام نیں، اوہناں نوں وی اسی دعوت دئیے، بھاویں اوہ آؤن یا نہ آؤن، ماں بولی دا اوہ حق ادا کرن یا نہ کرن، ایہہ اوہناں دا، پر ساڈا کم اے اگلے جلسے دے وچ اوہناں نوں بلائیے، علماء نوں وچ شامل کریے تے اوہناں دے ذریعے اسی اپنا پیغام اگے لے کے جائیے۔ جدوں علماء شامل ہو جان گے تے ساڈے جیہڑے پنڈاں دی عوام اے، جیہڑی علماء نوں پسند کردی اے، اصل تے اوہ ای ساڈے طاقت نیں۔ ساڈے شہری ممی ڈیڈی جیہڑے انگریز اور اردو دے غلام نیں، ایہہ ساڈی طاقت نہیں اے۔ شہری وی رلنا چاہن تے اسی اوہناں نوں رلان نوں تیار آں، پر ایہناں توں سانوں کوئی امید کوئی نہیں، کیونکہ پنڈاں چ ہالے تک اپنی تہذیب نال، اپنی زبان نال، اپنے بزرگاں نال محبت باقی اے۔ تے اک تے اردو میڈیا نے ساڈا نہیں ساتھ دتا، پاکستان دے مین سٹریم جیہڑا میڈیا اوہنے ساتھ نہیں دتا، نہ انگلش میڈیا نے ساتھ دتا اے، نہ علماء کرام نے ساتھ دتا اے۔ تے جیہڑے نا علماء کرام نوں شامل کرن نال ایہہ وے کہ پنجابی قوم پرستی نوں الحاد پرستی نہ تسی بناؤ، کیونکہ پنجابی قوم پرستی یا پنجابی زبان دے جیہڑے حقوق نیں، اوہ صوفیا دی تعلیمات نیں۔ سانوں یورپ دا دو نمبر سیکولرزم لین دی لوڑ کوئی نہیں اے۔ اسی آلریڈی صدیاں توں ای اسی محبت پیار دا درس دین والی قوم آں، اور ساڈے ہندو، سکھ، مسلمان اسی اکٹھے رہ رہے ساں۔ ساڈے بزرگ ہر بندہ اپنے مذہب نال محبت کردا سی تے دوجے مذہب دی عزت کردا سی۔ ساڈے بزرگ، ساڈے دادا ابو نال میں بہندا ہاں، اوہ دسدے ہن، سکھ وی یار سن ساڈے، ہندو وی یار سن، سارے پنجابی آپس چ اک دوجے دے دکھ خوشی تے وی شامل ہوندے ساں اسی۔ تے سانوں اپنی جے بنیاد بنانی نا، یورپ جدوں سیکولر ہویا، جدوں اوتھے رینیسانس آئی اے، دوبارہ تحریک اٹھی اے، یورپ نے اپنی بنیاد رکھی اے یونان دے سیکولرزم تے، یونان the reason they اتے، یونان دے فلاسفرز دے اتے۔ ساڈی بنیاد جیہڑی رکھی جانی اے، اوہ بابے فرید تے رکھی جانی اے، بابے بلھے شاہ تے، پیر وارث شاہ تے رکھی جانی اے۔ اسی اپنی نینہہ اوتھے رکھنی اے۔ ساڈی بنیاد اوہ نیں، ساڈی بنیاد یورپ دا دو نمبر سیکولرزم، جیہڑا اصل سیکولرزم ہے ای نہیں، جیہڑا صرف الحاد پرستی سکھاندا اے اور اپنے معاشرے نال نفرت سکھاندا اے۔ ایہہ سیکولرزم جیہڑا اے، کلونیلزم دی جدید فارم اے۔ جدوں کلونیلزم ایہناں کول مک گئی اے تے ایہناں نے ہن سیکولرزم، فیمنزم، گے ازم، لیسبین ازم، ایہدے جنے دو نمبر ازم نیں، کیپیٹلزم، اوہناں دے نال لوکاں نوں غلام بنانا شروع کیتا اے۔ تے اسی اپنی جیہڑی ایہہ ماں بولی دے حق دی گل کرنی اے تے اپنے بزرگاں دے تھرو کرنی اے، جنہاں نے پیار محبت دا درس دتا اے۔ بابا فرید ہو گیا، بابا نانک ہو گیا، بھگت کبیر ہو گیا، جنے پنجاب دے بزرگ نیں، ایہہ ساریاں نے محبت دی تعلیم دتی اے۔ تے مولانا مدنی شامل ہوئے نیں، اسی اوہناں دا بڑا شکریہ کرنے آں۔ تے باقی علماء نوں وی اسی اگلی واری دعوت دیاں گے کہ سارے آؤ تے ساڈی اگلی واری تک تے انشاءاللہ اللہ کرے اونج پنجابی نافذ ہو جے، نہ نافذ ہوئی تے اک ہور سی، بیوروکریٹ نیں سابق، اوہناں نے کہیا جنی دیر تک 10 لکھ بندہ لاہور چ اکٹھا نہ آیا تے ایہناں نوں اسی بلاک نہ کیتا، اونی دیر تک ایہناں نے ساڈی گل نہیں سننی۔ تے اگلی وار جیہڑا اے ماں بولی دیہاڑ تے سانوں ایہہ وی کرنا چاہیدا اے کہ اسی کوشش کریے کہ اسی زیادہ توں زیادہ بندے اکٹھے کر کے تے لاہور دھرنا دئیے۔ جنی دیر تک ایہہ قرارداد منظور نہ کرن پنجابی نوں لازمی کرن دی، اسی اونی دیر اٹھیے نہ۔ تے علماء نوں اور عوام نوں شامل کریے۔ یورپ دا دو نمبر سیکولرزم دی سانوں کوئی ضرورت نہیں۔ تے ایہی کہنا اے۔ ٹھیک اے، السلام علیکم۔